تے حسین دے ذکر دا اثر ہوئے یا نہیں ہوئے؟ جیڑی دا دہاڑے ذکر حسین اچ بلندی رہی ہے، اگر 11ویں دہاڑے کسے مومن دی غیبت تے جڑ پوے، کسے دی عزت دی پامالی تے جڑ پوے، فقط تھوڑے جے لطف واسطے اپنے دوست اچ بہ کے کسے اور دوست دی عزت نو تار تار کر دی پئی ہوئے، معصوم پہ فرمیندر کسے دا نقصان نہیں پیا کردا، اپنا دگنا نقصان پیا کرنا ہے۔ پوچھیا گیا مولا غیبت دا دگنا گناہ کیوں ہے؟ فرمایا فرق ہے، کوئی روزہ نہیں رکھدا تو اس نو فقط گناہ ملدا ہے، کوئی حج تے نہیں ویندا اس نو فقط گناہ ملدا ہے۔ فرمایا جڑا غیبت کردا ہے نا کسے مومن دی، وہ اپنے دو نقصان کردا ہے۔ مولا کہڑے نقصان؟ فرمایا پہلا یہ ہے جو اپنی نیکیاں انہوں دے چھوڑے دے، تیری غیبت کیا کرتا ہے؟ پہلا یہ ہے جو اپنی نیکیاں انہوں دے چھوڑے دے، و دوسرا فرمایا دوسری خامی یہ ہے جو او دے گناہ اپنے پلے پا لے۔ غیبت چھوٹا گناہ نہیں، معصوم فرمایا الغیبت اشد من الزنا، جڑا زبان نال دوجے دے گلے کردا رہنا ہے نا، اے گلے کرنا اسا معصومین دے نزدیک زنا تو بدتر ہے۔ زبان مجلس حسین دا ذائقہ تاں چکھے جو ہن جھوٹ نہ بولے۔